آپ نے کول رکھے آئے 4 سال دے بعد دائی حلیمہ آئی تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم بی بی آمینہ دے کو مکہ معظمہ دے وچ لے کے آئی میرے آقا مکہ معظمہ دے وچ چھڑیا تے بی بی حلیمہ واپس اپنے قبیلے دے اندر چلی گئی 4 دن گزرے دن نہ لگا واپس مکہ معظمہ دے وچ آئی تے میرے آقا نو دوبارہ او کریا بنی ساتھ دے اندر لے کے گئی 6 سال دی عمر اندر واپس مکہ معظمہ دے وچ لے کے آئی اللہ ذوالجلال دی قسم دے منڈی والے ہو ارد گرد آن والے ہو بچے ہو جوانوں باپے ہو ماں بہنوں بیٹیوں پیغام لوٹ کر کے لے جایا لے بھلا کیڑا بچہ جیڑا بچے ہو اپنے باپ دیا ضرورت کوئی نہیں کیڑا بچہ جیڑا نہیں چاہتا کہ باپ دی شفقت ملے کیڑا بچہ جنہوں باپ دیا محبتاں دی ضرورت کوئی نہیں تے میرے آقا مکے دے گلیاں بازاراں دے اندر نکلتے ہیں تے میرے آقا دیکھتے ہیں کوئی بچہ اپنے باپ دی انگلی نہ لگ کے جا رہا ہے کوئی بچہ اپنے باپ دے کندھیاں تے چڑھ کے جا رہا ہے کوئی بچہ اپنے باپ دے سینے نال لگ کے جا رہا ہے تے میرے آقا اپنے گھر تشریف لے آئے تے بی بی آمنہ نو پوچھتے ہیں آندے نی ماں پیاری ہے فلامی اپنے باپ نال گیا فلان بچہ جڑا اپنے باپ دے کندھیاں تے چڑھ کے گیا کعبہ دے ربی قسم دے ایس آپ دے اتارن والا رب گواجے اور جڑے بچے ہمارے میں انہوں نے پتہ ہی نا باپ دن دے ٹائم گھروں چلا جائے شام رات پہ جائے باپ گھر آن جائے تے کوئی بچے آ کے اپنے باپ دے سینے نہ لگ جاندے نے کوئی بچے آ کے اپنے باپ دے کندھے تے چڑھ جاندے نے پر میرے آقا نہیں سی ضرورتاں میرے آقا آئے آکے آندے میری ماں پیاری ہے میرے ابو جی نظر نہیں آندے دن گزرتے گئے پر 6 سال دے بچے نو بی بی آمنہ کی جواب دے رہے کہ تیرا باپ کتھے گیا ہے دن گزرتے گئے بی بی آمنہ نے میرے آقا نو اپنی انگلی نہ لایا تے نال انہیں لونڈی نو لیا تے مکے نکل کے یسرب دے اندر پہنچ جاندیاں نے جنوں آج مدینہ تجربہ کیا جاندا ہے تے اس یسرب دے اندر سردار عبداللہ جڑے نے بیمار ہوئے تے اوتے ہی فوت ہو جاندے نے تے اے بی بی آمنہ اپنے بیٹے نو لے کے یسرب دے اندر گئی اللہ ذوالجلال دی قسم ہے اپنے بیٹے کو انگلی نہ لایا تے اپنے سرکار دی قبر تے لے کے گئی قبر رب دی قسم ہے اگلی بچے نے پوچھتے نے ماں کو سوال کرتے نے میرا باپ نظر نہیں آندا اور میں تے دیکھے ہے میری چھوٹی جی بچی چند دن پہلے 4 سال دی کی عمر ہے مینوں کہن لگی ابو جی میں اپنے دادا ابو کو جانا ہے میں کی دساں میں خاموش ہو گیا آنسو نہ روک سکے میری بیٹی آ کے آنسو صاف کر دیے کہ کر دیے ابو جی میرے دادا ابو نظر نہیں آندے میں کی جواب دیندا بیٹی تیرا دادا ابو اس وقت گیا ہے جتوں کوئی واپس نہیں آ سکتا میرے آقا بھی اپنی ماں دے نال باپ دی قبر تے کھڑے نے نالے اکھاں دے وچوں آنسو بہائی جا رہے تے میرے آقا نوں بی بی آمنہ دس دیے
کہ میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم سونیا ہے تیرے باپ دی تیرے باپ کی قبر 6 سال کی عمر بچے بھوکی پتہ باپ دیا محبتاں دیا ضرورتاں نے پر اللہ ذوالجلال کی قسم ہے ان کے نشان بنے ہیں میرے آقا نو باپ دی قبر تو لے کے چند دن یسرت دے اندر بی بی آمنہ رہیاں واپس مکہ دیا تیاریاں نے تے مکہ معظمہ دے وچوں نکلے ایک قافلہ چلیا چھوٹا جہا قافلہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تے میرے آقا دی والدہ ماجدہ نے تے نال لونڈی ام ایمن نے مدینہ منورہ دے وچوں نکلے مقام ابوا تے پہنچ دینے تے میرے آقا دی والدہ نو بخار بڑی شدت اختیار کر جاندا ہے تے بی بی آمنہ مقام ابوا تے لیٹ جاندیاں نے منڈی والے ہو اے تے تانوں ہی پتہ ہے جدوں کسے دا موت دا وقت قریب آ جاندا ہے اویں دے نا کئی آندے بڑیاں بیماریاں سی کوئی دکھ نہیں رہ گیا کوئی بیماری نہیں رہ گئی چند گھڑیاں گزردیاں نے تے رب نوں پیارا ہو جاندا ہے موت جیڑی ہے نا موت نہیں جھیلندی ادھر ایک پاسے بیوی ایک پاسے خامن دے موت جدا کر دیندی ہے میرے آقا مقام ابوا دے تے بی بی آمنہ میرے آقا دی والدہ صاحبہ نو شدت دا بخار جاندا ہے مقام ابوا تے لیٹ جاندیاں نے اپنے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نو اپنے سینے تے لٹا دیندیاں نے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ماں دے سینے نال لیٹے نے میرے آقا نو پتا کوئی نہیں میں دنیا تے آیا نہیں باپ ٹر کے آئے آج اے پتا نہیں کہ ماں بھی چھڑ کے چلی جائے گی میں پوچھنا چاہنا 6 سال کا بچہ ہوئے انہوں ماں دی ضرورت ہے کہ نہیں ماں دیاں ضرورتوں نے نہیں سمجھ آئی نا 6 سال کا بچہ تے بڑی دور کی بات ہے مہدی صاحب کو پوچھ لو اس امت کے اندر میرے بھائی نو ماں دی ضرورت ہے کہ نہیں اتنی عمر گزر گئی ہے کہ ماں کی ضرورت ہے کہ نہیں میرے آقا ماں دے سینے نال لگ کے لیٹ جاندے نے تے ماں آمنہ ایک گل کردی ہے نی ام ایمن گل سن لے میریاں بیماریاں شدت اختیار کر گئیاں نے نی ام ایمن اے میرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم اپنے بیٹے دا ہاتھ جڑا ہے ام ایمن دے ہاتھ دے اندر دے دیاں نے تے اور ماندیاں نے نی ام ایمن میرے بیٹے نو لے جائی تے سردار عبد المطلب دے ہاتھ دے اندر ہاتھ دے گئی تے سردار عبد المطلب نو آکی اے سردار جی باپ میرے بیٹے دا پہلے ٹر گیا ہے تے ہن ماں جدائیاں دے رہی ہے میرے بیٹے نہ پیار کرے آگے تے حال کی ہے کہ اس حالت کے اندر ماں کی کہندی ہے آندے نے مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کائی پردیس مقدر والی موت اجل دی آئی تے ماں کی خودی ہے ویکھنا آسان نصیب نہ ہویا او بیٹیا
ایسا نصیب نہ ہویا کیڑی ماں جڑی نہیں چاہتی میرا بیٹا بڑا ہوئے میرا بیٹا عزت پائے میرا بیٹا جوانیاں مانے کیڑی ماں نہیں چاہتی کہ میرا بیٹے کو اللہ معاشرے دے اندر بلند مقام دے میں اپنے بیٹے دیاں عزتاں دیکھا میں اپنے بیٹے دیاں خوشیاں دیکھا پر ایس کتاب کے اتارن والے رب دی قسم اے حالوں دے مقدر دے اندر نہیں اپنے بیٹے کو جوانیاں ماں دے تھے اے ہر ماں دی قسمت وچ نہیں اپنے بیٹے کو معاشرے دے اندر عزت والا بندے ہوئے تھے اسی موقع تے اسی جگہ تے میرے آقا دی والدہ فوت ہو جاندیاں نے فرماندے نے اور سارے پسند آئے نا پروردگار کو سائے پسند آئے نا پروردگار کو بے سایہ کر دیا اس سایہ دار کو میرے آقا کی ماں بھی دنیا تو چلی گئی کعبہ دے رب دی قسم 8 سال دی عمر دے اندر دادا سردار عبدالمطلب دنیا تو چلے گئے میرے آقا جوانی نے قدم رکھ دے جوانی نے قدم رکھے ہیں میرے آقا دی شادی سیدہ خدیجہ الکبریٰ دے نال ہو جاندی ہے اللہ ذوالجلال نے 4 بیٹیاں عطا کر دتیاں نے 4 بیٹیاں دے بعد اللہ نے 2 بیٹے بھی عطا کیتے ہیں تے میرے آقا اسلام مکہ معظمہ دے اندر بیماری شدت اختیار کر رہی ہے دونوں بیٹے اللہ نو پیارے ہو جاندے ہیں اتنا بڑی غمخوار بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اے موت و حیات کی قسم دس دے اندر میں کہ میرے آقا اسلام کو اپنے کو بلایا عرض کر دیا نے میرے ستار جی اے میرے ستار جی میرے آقا محمد میں اپنی زندگی دے اندر جب بھی تواڈے گھر آئی ہاں میں تواڈیاں نافرمانیاں نہیں کیتیاں پھر بھی میرے کو کوئی غلطی ہو گئی ہے اللہ واسطے معاف کر دے اجے تے میرے آقا دی چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا 5 سال کی عمر میرے آقا نو سیدہ خدیجہ فرما دیا نے میرے سرتاج میرے انج لگدا ہے میں اپنی اس بیٹی نو جوان ہوندے نہیں دیکھ سکاں گی میری اس بیٹی نال پیار کرے اجے میری بیٹی نال محبت کرے اجے ایڈی غمخوار بیوی وہی دنیا تو رحلت کر جاندی ہے میرے آقا مکہ معظمہ دے وچوں نکلے ہجرت کر کے مدینہ تشبہ دے اندر گیا تے میرے آقا نے پھر شادی کی تھی اللہ ذوالجلال نے میرے آقا نو ایک دن صبح کا ٹائم ہے میرے آقا مسجد نبوی دے اندر تشریف لے آئے کہ میرے آقا مسکراندے نے جگہ میں پیر علیہ السلام سے صحابہ ملتے ہیں صحابہ عرض کرتے ہیں سونیا ازحاق اللہ سننا کا سونیا اللہ تو ہم ایوی مسکراتے رکھے سونیا آج کی گالے بڑے خوش نظر آتے ہو کہ میرے آقا فرماتے ہیں اے میرے صحابہ میری بیٹیاں پہلے 2 تیر اللہ نے دیتے کہ واپس لے لے آج میرے اللہ نے میری بیٹیاں ایک اور تیر عطا کر دیتا ہے آج میری بیویاں بیٹا عطا کر دیتا ہے کہ میں اودا نام اپنے باپ ابراہیم دے نام تے رکھے آئے میرے آقا خوشی خوشی اپنے صحابہ نو دس دینے گئے کہ جیڑی تائی خدمت کرنے والی آئی انہوں نے بڑے تحفے دیتے جس غلام نے آگے اکرامہ دیتیاں آزاد کر دیتا ہے 17-18 مہینے گزرتے ہیں کہ میرے آقا مسجد نبوی دے اندر نے کعبہ دے رب دی قسم ہے اور لوگ بڑے خوش نصیب ہیں جنہوں اللہ نے اپنا گھر دے چھڑیا ہے اللہ نے اپنے گھر دیاں خدمتاں نصیب کر دیتی ہیں میرے آقا مسجد نبوی دے اندر
جی ساڈے پیر ابراہیم دی طبیعت بڑی خراب ہے، میرے آقا جلدی نال گیا تے میرے آقا نے میرے وال ویکھیا جے ان کر کے اپنے چھوٹے ابراہیم نو اپنی گود وچ اٹھایا ہے۔ رنگ کبھی زرد ہو جاندا ہے، کبھی سرخ ہو جاندا ہے، بیماری شدت اختیار کر جاندی ہے، تے اسی حالت دے اندر میرے آقا دی نظراں اپنے بیٹے ابراہیم دے چہرے تے نے تے بیٹے ابراہیم دی نگاہ پا محمد دے چہرے تے نے صلی اللہ علیہ وسلم۔ امنڈی والے کبھی غور کرو کہ تن سمجھ وچ آ جائے کہ جدوں اینا ہتھاں دے اندر باپ دنیا تو چلا جائے، اینا ہتھاں دے اندر بیٹا یا بیٹی دنیا تو چلی جائے، اس باپ دے دل تے کی گزرتی ہے۔ میرے آقا دی اکھاں دے وچوں آنسو ڈگدے نے پے، بخاری دی روایت ہے میرے آقا دا بیٹا آخری وچ کی لیندا ہے۔ میں پوچھنا چاہنا کہ میرے آقا نو اس عمر دے اندر بھی بیٹے دی لوڑ ہے سی کہ نہیں؟ بیٹے دیاں ضرورتاں سی۔ میرے آقا اکھاں رو رہیاں نے العین تدمعو والقلب یحزن ان بفراقک یا ابراہیم انا ما یرضی ربنا لمحزونون۔ میرے آقا دے صحابہ ویندے اکھاں دے وچوں آنسو ڈگدے نے کہ میرے آقا نواز کرتے نے سونیا تسی بھی لوڑ دے کہ میرے آقا فرماتے نے اے میرے صحابہ اکھاں دا رونا باعث زحمت نہیں، اللہ کی طرف رحمت ہے، اللہ کی مرضیاں نے۔ میرے صحابہ العین تدمعو، اے میرے بیٹے ابراہیم میری اکھاں رو رہیاں نے، والقلب یحزن، اے میرے بیٹے ابراہیم آج تو اپنے باپ محمد نو غمگین کر کے آئے ہیں صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا پریشانی پریشان ہے، بیٹا ہتھاں دے اندر اے وفات پا جاندا ہے تے کعبہ دے رب دی قسم ہے وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون۔ اللہ ذوالجلال کی قسم ہے اس دنیا دے اندر جڑا آیا ہے انہیں جانا ہی جانا ہے، اور موت کتنی جلدی ہے کعبہ دے رب دی قسم ہے دنیا تو تے جانا ہی جانا ہے۔ کوئی ڈاکے مارتا مر جاندا ہے، کوئی چوریاں کرتا مر جاندا ہے، کوئی شراب پیتا مر جاندا ہے، کوئی زنا کرتا مر جاندا ہے۔ اور پتہ جڑا منڈی والے ہو سکدا تانوں نہ پتہ ہے پر اس گناہگار نوں پتہ جے اس منڈی دے اندر پچھلے دنوں دے اندر ایک لڑکی تے ایک لڑکا مر گئے نے، زنا کرتے مر گئے نے، برائی کرتے مر گئے نے، بے حیائی کرتے مر گئے نے۔ موت آنی ہے، موت تو کسی نو کوئی مفر نہیں، موت کو کوئی بچ نہیں جا سکتا، اور اس وجہ کوئی نہ مولا شمشان گل بڑی پیاری کر گئے اور بندیا کہڑی زمین پہ پھرنا ہے، کہڑا مان کرنا پیا، کہڑی جوانی پہ مان کرنا ہے۔ فرماندے نے کڑی چلدی چلدی رک جانی، اور جدوں چاپی عمر دی مک جانی، اور کڑی چلدی چلدی رک جانی، جدوں چاپی عمر دی مک جانی۔ فرماندے کی ہے اور تیرے کام سارے رہ جانے، تیرے کام سارے رہ جانے، تیرے کول امیداں دے ٹہ جانے۔ اور ایسے وجہ تو اللہ ذوالجلال نے فرمایا وما تدری نفس ماذا تکسب غدا۔ اور بندہ اپنے فیصلے کر دے، میں کل
شہیدان دے ٹہ جانے اور نبزاں رہنا حکیماں دے ہاتھ پھڑیاں نبزاں رہنا حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھوک جانی تے فرماندے نے گل بڑی پیاری کر گیا اور دودھ مدنی پڑیا پہلوانا دودھ مدنی پڑیا پہلوانا تک ملکانوں جیب سوک جانی اور میں تے آجی حدیث پاک دیر در پر ریاضا جگہ دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہتے ہو صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں اور جب موت کا وقت قریب آ جاتا ہے اور قرآن بھی اعلان کرتا ہے فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب اليه منكم ولكن لا تبصرون اللہ ذو جلال فرماتے ہیں جب موت کا وقت قریب آ جاتا ہے اور بندو اس وقت تواڈے ایک پاسے ماں کھڑی ہے ایک پاسے باپ کھڑا ہے ایک پاسے رشتے دار کھڑے ہیں ایک پاسے عزیز و اقارب کھڑے ہیں چار چپیرے سارا خاندان ہی کھڑا ہے ڈاکٹر تے حکیم کھڑے ہیں آگے ڈاکٹر جواب دے دینا ہے آگے انہوں منڈی پاؤنڈی کے ہسپتال کے اندر لے جاؤ اوتھے لے جایا جاتا ہے وہ جواب دے دیندے نے آگے گجراں والے لے جاؤ گجراں والے جواب دے دیندے نے آگے لاہور میں ہسپتال لے جاؤ اور لاہور تو جواب مل جاتا ہے اور آگے ایک جگہ انگلینڈ کے اندر لے جاؤ امریکہ کے اندر لے جاؤ کعبہ دے رب دی قسم ہے میں پوچھنا چاہنا منڈی دے ڈاکٹراں نے مرنا ہے کہ نہیں گجرات دے ڈاکٹراں نے بھی مرنا ہے کہ نہیں لاہور دے ڈاکٹراں نے آپ بھی مرنا ہے کہ نہیں اور میں پوچھنا امریکہ کے ڈاکٹر اے جناب انگلینڈ کے ڈاکٹر انہوں نے بھی موت آنی ہے کہ نہیں سارے نے مرنا ہی مرنا ہے سارے کول بیٹھے ہیں تے اللہ ذل جلال کی قسم ہے مار ہوندی ہے اینوں ماں نوں کی پتہ ہے کہ اجے ماں دے آگے میرا جوان بیٹا ہے اللہ ذل جلال کی قسم ہے او جنہاں نے جواناں دیاں میتاں چکیاں جنہاں نے جنازے جواناں دے چکے انہاں دے کول پوچھ لو میں ایک دفعہ جنازہ پڑھانے واسطے گیا نوجوان بیٹا ہے او دا جنازہ میں پڑھایا ہے کہ جدوں قبرستان دے اندر گیا تے باپ کہنے لگا قاری صاحب جی مینوں اپنے بیٹے دی قبر تے دعائی کر لیندے ہو تے باپ آیا بابا کے ہاتھ چک لینا ہے تے باپ پتا کی ہوندا آندا ہے میرے بیٹا وقت میرا سی تو کیا ہے وقت میرا سی میں بڑھاپے دے اندر تو کیا ہے میں آخر حضرت گل سن لو موت نے وقت نہیں یہ دیکھنا کہ باپ بڑھا ہے بیٹا جوان ہے جوان بیٹا باپ دا لک توڑ جاتا ہے اور میں کہ کوئی منظر دیکھے میرے گجرانوالا شہر دے اس ملک دے خطیب قاری حریف ربانی صاحب دا جوان بیٹا ہے چند دن بعد شادی ہے لاہور درس دین واسطے جا رہا ہے رستے دے اندر ایکسیڈنٹ مرید کے دے اندر ہو جاتا ہے باپ جڑا شادی دیاں تیاریاں کر رہا ہے ماں شادی دیاں تیاریاں کر رہی ہے بیٹے نے اپنے شادی دے کارڈ پھڑے ہوئے تے لے کے جا رہے ہیں ماں نوں پتہ نہیں ربانی صاحب نوں پتہ نہیں اج میرا بیٹا جڑا ہے اے اپنی شادی دے کارڈ لے کے جا رہے ہیں اے پتہ نہیں کہ واپسی میت آئے گی تے ربانی صاحب کہہ لگے آندے او میرے سفی اے چنگا نہیں ہو کیتا وقت میرا سی پتر تو جوان سے میں تو جاندا میرے میت نو کندے نو ہاتھ دیندا میرے میت نو ہاتھ لا لیندا پر پتہ نہیں
मौत किसी की लोड़ नहीं जे देती, मौत किसी की थोड़ नहीं जे देती। और इस वास्ते अपनी जिंदगी इस तरह गुजार। और आज मैं घरों आ गया सा, रक्शे के अंदर बैठा ने गाने लगाए, मैं उन्हें समझाया, मैं क्या बेटे की करना, कुरान की तिलावत लगा है। मैनू कहना लगा 8 बजे तक असी कुरान की तिलावत सुनने, 8 बजे तो बाद गाने लगा लेने, कहानियां लगा लेने। मैं आखिया बेटे कोई पता नहीं एक तेरे नक्शे देकर गाने चलते हो, तेरा एक्सीडेंट होए ते तू दुनिया तो चला जाए, अल्लाह के सामने तेरा मुंह लेके जाएगा, लेके जाएगा कि गाने सुनता है। और नौजवानों बुजुर्गों तो भी बेटा पैगाम देना चाहना है, जेडी जिंदगी हो तुसी इन्ना बात करते हो कि असी गाने सुन के, फिल्मां देख के, फिर हयाई करके, झूठ बोल के असी गुजारना है। और की पता है इधरों झूठ बोलो ते जान निकल जाए, पर उस मौत नालों चंगी मौत कोई नहीं जेड़ी मौत आए ते कुरान पढ़ते आए, जेड़ी मौत आए ते नमाज पढ़ते आए। ते मौत गल बड़ी प्यारी गल है, ऐस दुनिया का मान करना फरमाते ने काप कच्चियां कुलियां रहन खड़ियां, और जो ने गच हवेलियां टेढ़ियां नी। और जदों मौत नमानी ने पाए फेरे, और जदों मौत नमानी ने पाए फेरे, और लगियां मेहंदियां हत्थां ते मेहंदियां नी। और दूर गया दे विछड़ गया नी, और मंडी वाले दूर गया दे विछड़ गया नी, तांग दिलां चलेंदी पर हत्ती दफन जिन्हां करिए, अब मुकी आस दिला दी। उन्होंने पूछ ले जिन्हों के बाप चले गए, जिन्हों दी मावां दुनिया तो चलिया गई, और जिन्हों के बेटे दुनिया तो चले गए, और काला मान करना अजय तो मैं बचपन के अंदर जवान होना है। ना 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 मेरे भाई की पता ही जवानी के कदम रखना है कि नहीं रखना। अब ये नहीं नाम सुनना है, मामा बहनों के पैगाम लेंगे। और सुन लो कोई बेटी ये कहती है कारी साहब जी की करिए, तीसरा चौथा महीना है तबीयत खराब हो गई है, कोई आदमी है परिवार सेवा जाने ते बच्चा पेट के अंदर ही फौत हो गया है, कोई आता है 7वां 8वां 9वां महीना ते बच्चा पेट के अंदर ही फौत हो गया है। और कोई बच्चा अजय दुनिया में आया एक साई ले है, एक जीती मारी है, एक कोई ढेडी बची है, तेरे दो बच्चा दुनिया तो चला जाता है। इधर मां बाप जेड़े ने वो 7वें दिन बच्चे के हकीके दियां तैयारियां करते हैं, इधर हकीके दियां तैयारियां ने, हकीके तो पहले बच्चा अल्लाह को प्यारा हो जाता है। इधर बच्चा नस्ल भजन लगता है, बाप की उंगली फाड़ के चलना शुरू करता है, ते बच्चा दुनिया तो चला जाता है। बाबू ये बच्चा अबू ते अम्मी अम्मी कहना शुरू करता है, ये मां बाप खुश होंगे ने, बच्चा दुनिया तो चला जाता है। और काबा दे रब दी कसम वेंदे नहीं है, इधरों बच्चे की बरात जा रही है ते उधरों बच्चे की जनाजे की मैयत आ रही है। मौत ने नहीं देखना कर्म क्या लोग किसी को है कि नहीं। और आखिरी बात नोट कर लो, केड़ी दुनिया में मामले पढ़ते हो मैं क्या जी एक वाकया पढ़ लिया सा, मिस्र के अंदर एक अबू अमर नामी बंदा है, जिन्हें मंडी के अंदर कोई एक पॉइंट बनया ते मजदूर ते मिस्त्री जाके खड़े हो जाते हैं। बसरे की इस चौक के अंदर एक नौजवान बैठा है। नौजवान कौन है? अपने घर के अंदर बाप नूं रोकदा है, बाप नूं आंदा बापू जी तुहाडा दुनिया के नाल प्यार बड़ा है, दुनिया के नाल मुहब्बतां बड़ियां ने। ते मंडी साहब गौर करिया जे मेरे वल ओ बच्चा केड़ी हालत दे अंदर एक कपड़ा लक नाल बनिया है,
تے ایک کپڑا انہوں سر تے رکھے آئے تے باپ جڑا نا بڑے بڑے بیٹا آیا آگے بیٹا کہتا ہے پوجی تسی دنیا نالے نہ پیار پا لے آئے اللہ دے کو ڈر جاؤ اپنی موت نوں یاد کر لو تے باپ جڑا وزیر آندے نے بیٹا پاگل ہو گیا ہے باپ وقت دا حکمران ہے تے حکمراناں دے اندر اپنے باپ نوں ذلیل کر رہے ہیں باپ آندا ہے پترا انسان بن جا انہاں حرکتاں تو باہر آ جا تے نوجوان جڑا ہے آندا پوجی جے تواڈے دل دے اندر اللہ دا ڈر نہیں تے میں چھڈ کے جا رہا ہاں گھروں نکلیا ایک چادر سر تے ایک چادر دے اندر اپنا جسم لپیٹے ہے کر گیا تے گھر دے وچوں بادشاہ دا وقت ہے بادشاہ دا بیٹا ہے گھروں کی لیا ایک قرآن اللہ ساڑھے نصیبت بھی کر دے وقت بادشاہ دا بیٹا کر گیا تے قرآن لیا اللہ ساڑیاں اولاداں دے سینیاں دے اندر قرآن دا پیار پیدا کر دے اللہ ساڑھے دلوں دے اندر بھی قرآن دی محبت پیدا کر دے ساڑھے دلوں دے اندر تے دنیا دی دعوت ہے نا قرآن لیا گھروں نکل لگے ماں نے تے ہیرے دی انگوٹھی دیتی آگے بیٹا جتے مشکل وقت آئے ایک انگوٹھی بیچ کے اپنی زندگی دے پیر پورے کر رہی تے ایک نوجوان بسرے بھی اس چوک دے اندر آیا ابو عمر بہت بڑے محدث نے غیر دیوان دیکھ پئیے غیر مستری نو لین واسطے تے سارے نوں پوچھدے نے بھئی کام کون کرے گا اے ویندیاں ایک مکتب دے وچ ویکھیا ایک نوجوان بیٹھا ہے انہیں ہاتھ دے اندر قرآن پڑھے ہے تے قرآن دی تلاوت کرتا ہے گیا ابو عامر گیا تے جا کے کہنے لگا نوجوان مزدوری کرنی ہے تے نوجوان کہنے لگا جمعے کا دے واسطے مزدوری کرنے واسطے تے آئے میرے بھائی ابو عامر اوتھے گل کہہ کرتے ہیں اے نوجوان کہنے لگا میں کام کراں گا میریاں دو شرطاں نے نمبر ایک تے میں 2 درہم دواں گا نمبر 2 جب نماز دا وقت ہوئے گا میں کام نہیں کراں گا اور نوجوانوں بزرگوں تسی بھی کبھی سوچیا نماز دا وقت ہوئے گا کہ کام اور دکانداروں فیکٹری کارخانے والے کبھی سوچیا جائے کہ ابو عمر مان گیا اگر ٹھیک ہے 2 دینار طے ہو گیا کیا کہ ایک نوجوان جا کے اپنی گاڑا بناتا ہے شام پئی تے ابو عمر نے دیکھا ہے کہ کلے نوجوان نے 10 بندیاں دے برابر کام کیتا ہے 2 دن لے چلے گئے ابو عمر کہنے لگے 3 دن لگ گیا نہیں ضرورت نہیں دوسرے دن ابو عمر پھر گیا کہ اس چوک کے وچوں نوجوان نظر نہیں آیا اوتے نوجواناں نے کولوں پوچھیا اس طرح کا نوجوان سی او نظر نہیں آ رہا جواب دیتا ہے اے نوجوان پورے 8 دن کے اندر ایک دن مزدوری کرتا اپنا کام اوتھے روک دیتا ہے رن سب غور کرے آجے کام روک دیتا ہے اگلا ہفتہ آیا بازار کے اندر چوک کے اندر گیا ابو عمر گیا تے پھر جا کے بیٹھیا قرآن کی تلاوت کرتا ہے گیا تے جا کے بیٹھیا آواز دیتی اور نوجوان کام کرنا نہیں ہاں جی جمعے کرنے واسطے مزدوری کرنے واسطے کعبہ دے رب دی قسم پھر کہنے لگے 2 درہم لواں گا تے نماز دے وقت میں کام نہیں کراں گا ابو عمر لے کے آئے تے کم تے لا دیتا ہے آپ لوگ کے بندے نے کہ میں دیکھنا چاہنا ایک کلا بندہ 10 بندے کے برابر کیویں کم کر جائے آپ لوگ کے بندے نے اے نوجوان اے مٹی کا گالا دیوار تے آپ لنگا ہے تے ابو عمر نے پتھر آپ ہی اٹھ کے آگے گارے تے لگے جا رہے ہیں تے شام پئی 3 دن تے 2 میں رکھے واپس چلے گئے اگلے ہفتے پھر پتہ کیتا نوجوان نہیں آیا انہاں نوں پوچھیا کتھے نوجوان کہن لگے او بیمار ہے ایک بندے نوں کہن لگے او کتھے ملے گا انہاں آکھیا نہیں دسنا چند دن دتے تے
جڑا انہیں اپنی سر دے پلے کے اٹ رکھی ہے تے بے ہوشی کی حالت دے اندر پہ آئے تے ابو عمر نے جا کے السلام علیکم کیا، ہوش نہیں آئی، دوبارہ آواز دیتی تے ابو عمر نے اس نوجوان کے سر تلو اٹ کٹ کے سر اپنی گودی وچ رکھیا تے کہن لگے نوجوانا گل کی ہے؟ تے نوجوان کہن لگا ابو عمر جے تو آ گیا تے میری ایک گل سن لے، میری زندگی وفا نہیں کرتی پئی، مینوں اج لگدا ہے میری موت دا وقت آ گیا ہے، اے ابو عمر میری ایک وصیت سن لے، میں جدوں فوت ہو جاواں تے مینوں انہاں دو چادراں دے اندر ہی کفن دے دئی، غسل آپ دینی، اے میرا ایک لوٹا ہے تے اے ایک چادر ہے، اے جڑا میری قبر کٹے انہوں مزدوری دے وچ دے دینی۔ ابو عمر اے ایک قرآن ہے تے تیرا آندے نے نبی وقت دے بادشاہ ہارون رشید تک آپ پہنچا دینی، ادھر جان نکل جاندی ہے۔ ابو عمر نے بڑی جلدی نال غسل دیتا ہے، انہوں جنازہ پڑے ہے، کفن دے کے دفنا دیتا ہے تے نال فرماتے ہیں میرے صدیق نے لیا کہ اسی موت دے وقت میں صدیق نوں پرانیاں چادراں دے اندر غسل کفن دے آ گئے تے جندا نوں نویں چادر دیاں زیادہ ضرورت ہے۔ میرے بھائیو میرے بزرگو غور کریا کرو، اپنے سجے کھبے دیکھیا کرو، میرے حقدار نے کپڑے دیا کرو، انہوں نے خدمت کریا کرو۔ ادھر ابو عمر نکلیا، بصرے تو نکل کے بغداد دے اندر پہنچدا ہے، قصر شاہی دے وچ پہنچدا ہے تے ایک بادشاہ دے محل دے اندر پہنچدا ہے، دروازے تے پہنچیا اونچی جگہ تے بیٹھ جاندا ہے، 10,000 دا ایک لشکر نکلیا اور گھوڑے دے سوار نے، پھر 10,000 دا لشکر نکلیا اور گھوڑے دے سوار نے، پھر 10,000 دا لشکر نکلیا اور 30,000 دا لشکر اور پہلے نکلدا ہے تے ہارون رشید بعد وچ نکلدا ہے۔ اے ابو عمر نے آواز دیتی، اوے ہارون رشید میری گل سن کے جائی۔ ابو عمر جلدی نال دوڑ کے گیا تے کہن لگا ایک نوجوان سی، انہیں مینوں وصیت کیتی سی کہ اے قرآن اور انگوٹھی وقت دے بادشاہ نوں پہنچا دیوی۔ ہارون رشید سمجھ جاندا ہے، اپنا سر چکا لیندا ہے، اکھاں ڈول پیندیاں نے، اپنے غلام نوں بلایا تے کہن لگا ایس نو اے بندے نوں لے جا میرے محل دے اندر، میرے واپس آواں گا تے میرے کول پہنچا دیوی۔ ہارون رشید روندا روندا گیا، واپس آیا تے آ کے اپنے محل دے پردے سٹ دیندا ہے تے اپنے غلام نوں کہن لگا جاؤ اس نوجوان نوں بلا کے لے آؤ۔ او غلام آیا تے آ کے کہندا ہے ساڈا بادشاہ بڑا پریشان ہے، زیادہ پریشان نہ کری، اگر 10 گلاں کرنی تے 5 کر لئی، 5 نہ کری پہلے ہی پریشان ہے۔ کہ ابو عمر گئے ہارون رشید کے سامنے تے کہن لگا ہارون رشید اے ابو عمر تو اس نوجوان نوں کیویں جاندا ہے؟ ابو عمر کہن لگے اللہ ذوالجلال دی قسم ہے میری دیوار ڈگ پئی سی، میں اس نوجوان دے کولوں مزدوریاں کروائیاں نے، دیوار دے کولوں بنوائی ہے۔ ہارون رشید کہن لگا ابو عمر تینوں پتہ نہیں اسی نبی دے چاچے عباس دی اولاد وچوں آں، تینوں پتہ نہیں تو نبی دے چاچے عباس دی اولاد دے کولوں مزدوریاں کروائیاں نے۔ اللہ ذوالجلال دی قسم دے مزدوری دے اندر کوئی عیب نہیں ہے، میں مزدوری کرنا فخر کرنا اللہ تیرا شکر ہے کہ تیرے پیغمبر دی آل اور اس اولاد دے وچوں مزدوریاں کرتے ہیں تے اسی بھی فخر کر رہے ہیں۔ تے ایک ہارون رشید کہنے لگا ابو عمر تینوں نہیں پتا اور میرا بیٹا سی، وقت بادشاہ دا بیٹا سی، میرے بھائی دسنا چاہنا موت جیڑی ہے اے بادشاہ نوں بھی، بادشاہ دی اولاد نوں بھی آنی ہے، موت آنی ہے، کوئی مفر نہیں۔ اس واسطے اپنی زندگی دے اندر آج ہی فیصلہ کرنا ہے، آج دے بعد ایک ثابت
کی فکر کرنے کی توفیق عطا فرمائے.